پڑھتا سا، کہنے سے نبی پاک نے آکھے حسان آ کے نعت سناؤ۔ حضرت حسان نو سرکار نے ممبر تے بایا تے نبی پاک نے اندے کولوں نعت سنی۔ آپ سرکار آکھے حسان میرا دل اینا ٹھریا ہے، او جڑا فلانا مکان ہے نا او میرا ہے، جا میں خوشی وجی تینو انعام دے دیتا ہے۔ تے نال نبی پاک نے نا انہوں سرکار نے ہور بھی نام دیتا، اوہ نبی پاک تے مکان پہ نام دیندے نے، تسی پیسے بھی نات خامہ نو دین نو تیار نہیں۔ مولویاں نو کرے کرے پیسے دیا کرو، جنہیں وہ سب تو چنگا پیسہ ہو جڑا مولویاں دے لگ جائے، سب تو چنگا پیسہ ہوئے جڑا طالب علمہ تے لگ جائے، سب تو اچھا رزق ہوئے جڑا کسے مہمان نو کھانا کھلایا جائے۔ اللہ تنو مکہ مدینہ بخاوے، شیخ صاحب دے نال تے میرے استاد محترم حیدری صاحب دے نال جی کہو جی آمین۔ حیدری صاحب میرے واسطے بڑی دعا کر دے، ولی الرحمان نے اللہ تعالی حیدری صاحب دا گلا چلا دے تاکہ پھر ایتھے سٹیج تو سانو قرآن سناون اور نبی پاک دی حدیثاں سناون۔ اللہ تنو چھیتی مکہ مدینہ بخائے نواز ربانی صاحب ماشاءاللہ، تسی کرو اچھی آمین آکھو، ثاقب صاحب تسی بھی آکھو۔ بابا جی آندے نے اور جنہیں قسمیں جو کہنا کہہ لے میں تے پھر اور میں ہوں بار بار کہنے بابا جی آندے نے اور جنت دا نظارہ حجر اسود دا پیارا اور جنت دا نظارہ حجر اسود دا پیارا جنوں جمن لئی دنیا ہوندی حالوں بے سارے کہہ لو مکے تے مدینے دی کہ آباد نرالی اوہ مکے ہے کہ میں دسنا بابا جی آندے نے اوہ غارے ہرا سونی اوہ مکے دی فضا سونی غارے سور دے کے آکھنے او تے شانہ قرآن سے لکھیا جی اے فرمان کلام اللہ حاجی اشرف صاحب اے قرآن سے نہ ہوئے پوچھو علماء کرو اے فرمان کلام اللہ اوہ پہلا کر ہے بیت اللہ اس ترتی دے کے آکہنے اس ترتی دے کے آکہنے تے کرما والی جملہ سن کے قلب جائے جے اوہ مکہ مدینے ہے کہ انشاءاللہ سینے ٹھر جان گے ٹھنڈا پہ جان گیا اکھا چک میرے والے بابا جی آکھیا اے بابا جی آکھیا بابا جی آندے نے اوہ چلو یار کو بات چلیے صافیہ گلی جا ملیے اور دن نفل بھی عمر آئے ہر شہر یالیے اللہ اے جنہیں آئے نے مکہ مدینہ چھیتی بخا دے بار بار بخا دے راج راج کے بخا دے اللہ تُسا ایسا اپنے بندے نو جو اگلے سال حج کرائے تے سانو بھی کرا دیو اللہ کو توڑے مالوں پٹھے پاندے نے تُسی کل دی تحسین توڑا کی گوایا ہے سانو بھی لے جاتے انہوں نال پھر کٹھیاں نو لے اللہ سونیا چھیتی لے جا حاجی اشرف صاحب نے اللہ تعالیٰ نے محبت قبول فرمائے ثاقب صاحب تُسی بھی آمین آکھو نیکو حافظ صاحب تُسی بھی ہو دیجی آمین کہہ چھڑو اچھی آکھنا پھر میں نوں کون ٹھلے اسی انشاءاللہ جا کے حجر اسود بوس سے لوانگے راج کے لوانگے تک کے وجن جو مرضی ہوئے اسی لوانگے پھر میں نوں کون ٹھلے کون روکے میں تے پھر کہوانگا بابا جی آکھے ہے بابا جی نے قسم موتی پر ہوئے تیری خیر ہوئے پیردارام تے حجر اسود چملن دے جنہیں چمنا بولیا جے چپ کر پتر نارا نہیں مارنا تیری خیر ہوئے پیرداران تے حجر اسود چملن دے حسن کرنائی ہائے ہائے حسن کرنائی رب دا نظار
تے حجرے اسود چوم لین دے نہ او تور نہ عرش مولا اوتے ہر ویلے رب دی تجلا حیدری صاحب بلال صاحب استاد محترم سینہ ٹر جائے گا اوے نہ او تور نہ مولا اوتے ہر ویلے رب دی تجلا اوے تائیوں جھکدا تے جگ سارا تے حجرے اسود چوم لین دے اللہ جن آئے نے مکہ مدینہ بخا دے سردار میرے حمزہ ابو جال بیٹھا ہمیں بڑکا ماردہ بیاسی جا کے کمان ماری کہن لگی ابو جالا سن لے اج تو بعد میرے بھتیجے والے اکھاں جھکیں گا اکھاں کٹ دیاں گا یہ نہ سمجھی